حضور دی ایک حدیث مبارکہ ہے کہ آپ نے فرمایا الدنیا و دار المحن، دنیا امتحان دی جگہ ہے۔ اس دنیا دے وچ جڑا انسان نو بھیجیا گیا ہے لیبلوکم ایکم احسن عملا، کہ ویکھیے کون ہے جڑا حسن عمل دا مرکز بندا ہے، کہ کون ہے جڑا سوء عمل دا مرکز بندا ہے، کون نیکی دے پاسے جاندا ہے، کون بدی دے پاسے جاندا ہے۔ تے نیکی دے امام، تقوی دے امام ہیں انبیاء تے رسول، تے بدی دا تے رب تو بغاوت دا امام ہے ابلیس۔ تے آج جڑا اسی یہ امتحان دے رہے ہیں، اس دی شروعات ساڈی پیدائش تو لکھاں کروڑاں سال پہلے شروع ہوئی، جس ویلے اللہ تعالیٰ نے اپنے دو ہتھاں نال آدم علیہ السلام اس دے اگوں سجدہ ریز ہو جاؤ، سب نے سجدہ کیتا ماں سوائے ابلیس دے۔ اے جن آئی، اس نے اپنے رب دے حکم نو توڑ دیتا، اس نے آدم علیہ السلام، اس نے نبوت دی عظمت دا تے امر ربی دا انکار کر دیتا۔ حالانکہ عزازیل آئی، عزازیل دا لفظ عز تو نکلے ہے، بہت بلندیاں آلہ، عزازیل تو ابلیس بنے آ، ابلیس مصدر تبلیسن تو نکلدا ہے۔ ابلیس آندن اس نو جس دے کپڑے بدل دیتے جاویں، چنگے کپڑے پائے ہوئے وہ لا کے برے کپڑے پواتے جاویں، اس بندے نو ابلیس آندے ہیں۔ یا پھر اسے تلبیسن تو مصدر تو لفظ نکلدا ہے لاباسا، اسے تو ابلیس نکلدا ہے۔ لاباسا آندن اس بندے نو جڑا چندا ہوئے، جنو ایک دے دو نظر آویں۔ ابلیس لفظ دے دو اعتبار ہیں لغت دے اعتبار نال، او جن دے کپڑے بدلے ہوئے ہوویں یا جنو ایک دے دو نظر آویں۔ اور اس نے حضرت آدم تو انکار اس پروں کیتا سجدے تو کہ اس نے آدم دے جسم تے نظر پائی، آدم دے وچ جڑی روح آئی، جڑی روح ربانی آئی، وہ اس دی نظر تو اوجھل رہی، اس دی وجہ تو اللہ تعالیٰ اس تے غضبناک ہو گئے تے فرمایا فخرج منہا، اتھو تو نکل جا، فإنک رجیم، تو کڈے ہویاں دے وچوں ہے، اِنَّ عَلَيْكَ لَعْنَتِي إِلَى يَوْمِ الدِّينِ، قیامت دے دن تک میری لعنت ہوتی تیرے تے۔ جس ویلے اللہ تعالیٰ نے یہ فرمایا، ان دیکھو کتنا بڑا عارف آئی شیطان، کتنا بڑا عالم آئی، جاندا آئی کہ اللہ تعالیٰ جڑے ہیں وہ ہستی ہیں کہ اگر انہاں کل منگو تب ہمیں شیطان بھی منگے انہوں بھی دے دے۔ ایسی ہستی ہے، ایسی رحیم کریم ذات ہے۔ فوراً آخر لگیا قالا رب فانظرنی الی یوم یبعثون، اللہ تعالیٰ قیامت دے دن تک ذرا مہلت دے دے، ذرا نظر پا دے۔ اللہ تعالیٰ دا غصہ جس شاہ منگیا، اللہ دا غصہ ٹھنڈا ہو گیا۔ وہ جڑا غضب آئی، قالا فإنک رجیم، تو دفع ہو جائے، تو فخرج منہا، تو نکل جا۔ یا اس نے آکھیا رب فانظرنی، میرے تو تھوڑی نظر تک کر دے، مینوں مہلت دے دے۔ فوراً فرماتا اللہ نے قالا فإنک من المنذرین، جا تینوں مہلت دے دیتی، تو انہاں دے وچوں ہے جنہاں نوں اسی قیامت تک چھٹی دے دیتی۔ ہن یا اللہ نے چھٹی دیتی، فوراً آخر لگا قالا فبعزتک، ذرا تماشا دیکھو، اللہ مینوں قسم ہے تیری عزت دی، قالا فبعزتک لأغوینہم اجمعین، تیرے جڑے آدم دی اولاد ہو سی نا اللہ، جن دی وجہ تو مینوں دھتکار رہے ہیں، سارے نو گمراہ کرتا، الا عبادک منہم المخلصین، لیکن جڑے مخلص بندے ہو سن انہاں تے میرا واسطہ نہ چل سی، باقی سارے نو گمراہ کرتا۔ ہن مقابلہ شروع ہو گیا، ہن کیونکہ اس نے آدم دی اولاد نو بھٹکاونا آئی، اس نو ہتھیار دے دیتے گئے جے دے نال اغوا کر سکے، لوگاں دے تخیل نو، لوگاں دے ذہناں دے وچ وسوسے تے شک پا سکے، تے نال آدم نو بھی کچھ ہتھیار دے دیتے گئے جنہاں نال مقابلہ کر سکے۔ یہ اللہ دی سنت ہے کہ اللہ جس ویلے کسے کوئی بھی زہر تخلیق فرماویں، اون دا تریاق ضرور تخلیق فرمائندا ہے۔ کوئی بھی بیماری ہوے، اون دا علاج بھی اللہ تعالیٰ بھیجندے ہیں۔ یہ اللہ تعالیٰ دی سنت ہے، اللہ دی رحمت تو بعید ہے کہ کوئی زہر تا پیدا کریں اون دا تریاق نہ ہوے۔ دیکھو یہ ڈاکٹر ہوندے نا، سپ نو پھدیندے، اس دا زہر کٹیندے، اسے زہر دے وچوں اسے سپ دے زہر دا تریاق نکلدا ہے۔ اللہ دی سنت ہے کوئی بھی زہر پیدا کریں ان کا تریاق ضرور پیدا کریں دیں۔ ہن ابلیس آ گیا، اس کو ہتھیار آ گئے، اس دا کام ہے لوگاں نو اللہ دی راہ تو بھٹکاونا۔
یہ بدی دا پیغمبر ہے، نقصان دا نمائندہ ہے، فساد دی جڑ ہے۔ تے دوسرے ہیں اے ہے سارا حزب الشیطان، ایک ہے حزب الرحمان، اپنے علی نہیں، حزب الرحمان قرآن علی۔ حزب الرحمان والے وہ ہیں جنہاں دا کام ہے اس شیطان نال لڑنا، تے شیطان دا کام ہے اپنے ہتھیار استعمال کر کے لوگوں کو گمراہ کرنا۔ ہن جیڑی ہوندی ہے نا ابلیسیت دے تے تقریر، یہ بڑی بور تے خشک ہوندی ہے۔ اس پر میں ایک تجربہ کیتا، وہ تجربہ بڑا کامیاب ہویا، وہ تجربہ دوبارہ تھوڑے سامنے کرتا پیا کہ میں 10-12 واقعات جڑے شیطان دے رسولاں نال تے اولیاء دے نال مکالمے ہوئے انہاں نو جوڑیا، اکٹھا کیتا تاکہ سانو شیطان دے ہتھیاراں دا پتہ لگے۔ ویکھو تسی میلاد دی محفل کیتی ہے، روحانی اجتماع کیتا ہے، انہاں جلسے جلوساں دا صرف واحد ایک مقصد ہے کہ اے جڑی دنیا ہے نا دار المحن، اسی انہاں جلسیاں دے وچ آ کے انہاں میلاداں تے آ کے کوئی ایسی چیز لے جاویے جن دے نال اسی اس امتحان وچ کامیاب ہوئیے۔ اگر میں ادھے گھنٹے دے وچ تانوں شیطان دے ہتھیاراں دا صرف اے بھی دس گیا نا بھی اون دے ہتھیار ہیں کیڑے کیڑے جنہاں نال بندے نو ورگلیندا ہے، جے دشمن دے ہتھیاراں دا بندے نو پتہ لگ جاوے تے بندہ مقابلہ کر سکدا ہے، کہ جے اگر ہتھیاراں دا ہی پتہ نہ ہوے تے کی مقابلہ کرنا ہے۔ ہن ویکھو تانوں دے ہتھیار وکھائنا، اے ہے پر لطف جی تقریر، مزاحیہ تقریر، لیکن سبق بڑے بڑے۔ پہلا شروع کرنے ہیں سبق کہ کی ہتھیار ہیں جنہاں دے نال شیطان سانو برگلیندا ہے۔ ایک دن حضرت موسیٰ علیہ السلام کلیم اللہ تشریف لے جا رہے ہیں، شیطان رستے دے وچ ایک پتھر دے اوتے بیٹھا ہے، اپنے ہاتھ اپنی ٹھوڑی دے ہیٹھ رکھ کے جویں بڑا اداس ہوئے۔ ہن اے جڑے اللہ دے بندے ہوندے بڑے رحیم ہوندے، ہائی تا شیطان لیکن ترس آ گیا حضرت موسیٰ نے، پوچھا کہ بڑا اداس بیٹھا ہے، کی وجہ ہے؟ آکھن لگا جی اللہ میں انہوں ناراض کر بیٹھا، ہاسوں تا عزازیل فرشتیاں دا استاد آسوں، اللہ دا مقرب آسوں، ہن قرب یاد آندا ہے اللہ دا، پھر اکھیں جو ہنجو آندے اللہ دے کتنے قریب آسوں، ہن کتنا دور ہو گیا۔ حضرت موسیٰ نے فرمایا کہ میں اللہ دا کلیم ہاں، میں اللہ نال گل کرنا، تیری صلح کروا دے ماں اللہ نال۔ حضرت موسیٰ فرمائے میرے ذہن وچ یہ آیا کہ جڑا در بدر پھر کے تبلیغ کرے نا، جی اے منحوس ہدایت تے آ جاوے تو پوری دنیا تبلیغ دی لوڑ ہی نہ رہتی، یہ جڑی فساد دی ٹھیک ہو گئی تو سب ٹھیک ہو جاتے ہیں۔ میں آکھے کہ میں اللہ نال گل کرنا، آکھن لگا حضور مہربانی کراؤ، اللہ نو سفارش کرو، مینوں معافی لے دیو، مینوں چاہیے ہی تواڈے جی ہو یا کوئی آئی۔ حضرت موسیٰ چلے گئے طور تے، اللہ تعالیٰ نے عرض کی کہ یا اللہ کوئی ابلیس ہے تو بڑا باغی تاغی، تس تا معاف کرانا لے ہو، مہربانی فرما دیو۔ اللہ نے فرمایا موسیٰ تو سفارش کرتا میں کر دیتا ماں، ڈکڑی گل ہے، بھامے کروڑ سال تو گٹگیندا پیا، 10 ارب سال تو جتنے بھی سالاں تو آئی، لیکن تو سفارش کیتی کر دینے ہیں ماں، ایسی کیڑی گل ہے؟ حضرت موسیٰ بڑے خوش، اللہ میں جا کے مجھے خبر سنا دے ہاں بھائی ساڑی معافی عام ہے سب واسطے، لیکن ازمالا ہے ابلیس، کپڑے بدلے ہوئے ہیں، پتہ نہیں دو رنگی بڑی ہے اندے وچ۔ اس پر صوفی آندے دو رنگی چھوڑ دے یک رنگ ہو جا، دو رنگی چھوڑ دے یک رنگ ہو جا، سراسر موم ہو جا یا سنگ ہو جا، یا موم بن جا یا پتھر، دو رنگی نہ کر۔ اللہ نے فرمایا انہوں ایک امتحان لے موسیٰ، انہوں آکھ کہ میرے ہوندا کوئی جھگڑا نہیں، اس نے میرے نال کوئی جھگڑا نہیں کیتا، وہ دا جھگڑا آدم نال ہے، اس آدم نو سجدہ نہیں کیتا۔ ہن تا آدم دا وصال ہو گیا، انہوں آکھ کہ آدم دی قبر ہے اتھے جا کے سجدہ کرے چلے، یہ ثبوت ہو سی کہ واقعی وہ نادم ہے اپنے کتے تھے۔ حضرت موسیٰ نے کہ کوئی ایسی گل نہیں، میں چلا جانا، انہوں آکھ دینا کر دے سی۔ حضرت موسیٰ بڑے خوش آئے، واپس انہیں بیٹھائی، حضرت موسیٰ نے کہا مبارک ہوئے، اللہ میں تیری معافی قبول کر لی، پیریں پہ گئے، بڑی مہربانی حضور، کیا بات توڑی، کیا بات، واقعی کلیم اللہ۔ فرمایا کہ بھئی اللہ میاں ایک بس ثبوت چاندے ہیں چھوٹا، بھی تیری ندامت جڑی ہے، شرمندگی جڑی تین ہوئی ہے اپنے عمل تے اصل بھی ہے یا نہیں؟ آدم دی قبر ہے، وہ تینوں میں بکھا دینا جا کے سجدہ کر لیں۔ یا اس نے آکھیا نا تے چہرہ بٹا گیا، دو رنگی آئی نا، آگن لگا واہ موسیٰ میں تینوں بڑا سیاڑا سمجھدا ہوں۔ اور جس ویلے زندہ کھلوتا ہی آدم میرے سامنے، جس ویلے میں فرشتیاں دا سردار آسوں، جس ویلے رزق تے آئی میری ساری حکومت،
جس ویلے مینوں لگدا پیا میں اس نوں سجدہ نہ کراں تے میں ذلیل ہو جاسا، میں اس ویلے انہوں سجدہ نہ کیتا، ہن تو ذلیل ہوئے ہویاں دھتکاریا ہویاں ہن اندی قبر نوں سجدہ کراں، سوال ہی نہیں پیدا ہوندا۔ پہلا ابلیس دا ہتھیار ہے جرم دا اعتراف نہ کرنا۔ جرم دے اعتراف تو انسان نو رکیندا ہے۔ حدیث مبارکہ دے وچ آندا ہے، حضور فرماندے ہیں قیامت جدن برپا ہو جاسی، حضرت آدم جنت تے چلے جاسن، شیطان نو اللہ تعالی جہنم وچ بھیج دسن، کئی لکھاں کروڑاں سال بعد اللہ تعالی جنت دے وچوں آدم نو کڈے سن، جہنم دے وچ شیطان نو کڈے سن، آمنے سامنے کھڑا کر کے ابلیس نو آکھسن ابلیس ہن بھی موقع ہے۔ دیکھو کتنا رحیم ہے رب، قیامت تو بعد بھی موقع دیتا جاندہ پہ کہ ہن بھی موقع ہے، آدم نو سجدہ کر لا اج بھی معاف کر دے سا، اس ویلے بھی انکار کر سے دوبارہ جہنم میں جاسی۔ اعتراف جرم نہ کرنا تے ڈھیٹ ہو جاؤ، اے دو کم ہیں شیطان دا، پہلے دو ہتھیار۔ ہن اپنی ذاتیں ویکھ لو، جتھے جتھے اعتراف جرم نہیں کیتا، جتھے جتھے پتہ ہوندے ہوئے بھی ڈھیٹ ہوئے ہو، سمجھ لو ابلیس دا شکار ہوئے۔ اے پہلا ہتھیار تھوڑے سامنے پیش کردا پیا۔ نزہۃ المجالس دی ایک روایت ہے کہ ایک باری شیطان فرعون کو لایا، شیطان تے فرعون دی بڑی یاری آئی، ہم پیشہ آئیں آپس دے یاری دوستی بڑی ہے۔ فرعون کو لایا، آخر لگا کہ اے فرعون باقی سارے کام تو ٹھیک کرینا ہے، بندے بندے مرا دینا ہے، ظلم شلم کرینا ہے، شراب شروع پینا ہے، یہ سارے کام چنگے ہیں، اے جڑا تو خدائی دا دعویٰ کیتا ہے نا، اے تو غلط ہے، خدائی دا دعویٰ نہیں کرنا۔ کیوں کیتا ہی خدائی دا دعویٰ؟ اے جڑا تو آنا انا ربکم الاعلی، میں تہاڈا وڈا رب ہاں، اے تو کیوں کیتا؟ اس ویلے فرعون نے آکھیا کہ بھائی گل یہ ہے کہ میری طاقت بڑی ہے، جس نو چاہواں مار دیواں، جس نو چاہواں زندہ رکھاں، جس نو چاہواں مالو مال کر دیواں، جس نو چاہنا مفلس محتاج کر دینا، جس نو چاہواں بیمار کر دیواں، جس نو چاہواں صحت مند رکھاں، اتنی طاقت ہے اس پروانہ میں سب دا رب۔ اس ویلے اس نے آکھیا کہ یہ تیری طاقت دا سرچشمہ کی ہے، اتنی طاقت تینوں کدوں ملی ہے؟ اس آکھیا میرے کو دنیا دے اعلیٰ ترین جادوگر ہیں، جو آنا کر دیں دے۔ شیطان نے آکھیا ذرا ملاحظہ تک کروا، اپنے جادوگروں نو لے کے آ ذرا ویکھا میں بھی انہاں دے کھیڈ تماشے۔ جادوگر بلا لے فرعون نے، ہن انہوں نے جادو کرنے شروع کیتے، بڑے عجیب و غریب، وہ جادو سارے اصل کرن والا تو موٹا ہے آئی، اس نے پھوک ماری انہوں نے جادو ختم ہو گیا، وہ دم وغیرہ پڑے کچھ ہوئے ہی نہ، لوگ ہسن، فرعون بھی پریشان کہ یار میرے ایڈے وڈے جادوگراں دا جادو ہی فیل ہے۔ اس ویلے اس نے منت کی کہ حضور مہربانی فرماؤ سرکار، اس نے دوبارہ پھوک ماری، انہوں نے جادو دوبارہ شروع ہو گیا۔ فرعون ناراض ہو گیا، اسے کہ دفع ہو جاؤ جادوگراں نو۔ اس شیطان پوچھے اس ویلے اندے کھول کہ ہن دس تیرے جادوگراں دا جادو طاقتور یا میں؟ اسے کہ جناب وڈی سرکار تسی تاں وڈی سرکار ہو، یہ سب کچھ تہاڈے دم قدم تو ہوندا ہے تے واہ رے جناب تہاڈی طاقت جتھے اوتھے ساڈی طاقت کتھے؟ اس ویلے اس نے جملہ بولیا، شیطان نے آکھیا اتنی طاقت ہے میرے وچ کہ تیرے دنیا دے طاقتور ترین جادوگراں نو ایک پھوک نال بے بس کر سکدا، لیکن اللہ مینوں اپنا غلام تسلیم کرن نو تیار نہیں، کہ تیرے کوئی طاقت نہیں، تو ربوبیت دا دعویٰ کر دیتا کہ اتنی طاقت ہے میرے وچ، تیرے جادوگراں دے جادو سارے ختم کر دیتے، پھر بھی رب مینوں اپنا غلام تسلیم نہیں کردا، کہ تو آندھا پہ انا ربکم الاعلی۔ اے آ کے چلا گیا۔ فرعون دے ذہن وچ آیا کہ گل تے صحیح ہے، انہوں بڑا پچھتاوا ہویا، 3-4 راتاں بڑا رویا، اللہ کول معافی منگی، 3-4 راتاں بعد دوبارہ آ گیا شیطان، پوچھنے لگا بڑا روندا پہ کی ہو گئے؟ اس آگے یار اعتراف جرم ہو گیا، واقعی مینوں یہ دعویٰ نہیں کرنا چاہیے، میرے کو بڑی غلطی ہو گئی ہے، ہن میں انج کردا پیا کل سب لوگاں نو بلیندا پیا اپنی قوم دے، تے انہاں نو آنا کہ میں جڑا آکھے نا انا ربکم الاعلی، اے جھوٹ ہے، میں کوئی رب نہیں، میں تہاڈے طرح دا بندہ ہاں۔ شیطان نے آکھیا بھی گل تے تیری مناسب ہے، لیکن گل یہ ہے کہ ہن تیری ربوبیت دے ڈنکے پوری دنیا وچ وجدے پے، تینوں تو پتہ لگ گیا ہے تو رب کوئی نہیں، لیکن دنیا تینوں حالی بھی رب سمجھتی ہے۔ اگر تو ہن لوگاں دے سامنے اے آکھیا کہ میں تہاڈا رب نہیں، لوگ تیرا مذاق بڑا اڑے سن۔ جس ویلے اس نے آکھیا، فرعون نے آکھیا ہن میں کی کراں؟ اس آکھیا ہن اسے عذاب دے وچ زندہ رہنا، یہ شیطان دا کام ہے،
जहन्नम दे विच भी जेड़े लोग असीं शैतान दे पिछू टुरने आए ना, हदीस दे विच आंदा है कि जिस वेले वो लोग इनके सामने औसन, अल्लाह दे सामने शैतान आखसी इन्नी बरी मिनका, इन्नी बरी मिनका, मैं तेरे कोल बरी हां, मैं तेरे कोल जुर्म ना करवाए, मुकर जासी। फिरौन नु आखण लग्या कि गल तो तेरी ठीक है, वाकई तू रब नहीं, तेनू पता भी लग गया, इतराफे जुर्म भी हो गया, लेकिन अगर हुण दसे से तो तेरा मजाक बड़ा उठ सी, कोई गल नहीं, हुण रबूबियत दा दावा भी रख, इतराफे जुर्म ना करावना, ते अगर हो भी जावे इतराफे जुर्म उनका इजहार ना करवावना, ए शैतान दा सब कुल वड्डा ते पहला हथियार है। हर उस काम तू रुके सी शैतान जिस दे विच रब दी मखलूक दा फायदा है, क्योंकि अल्लाह ने कुरान ही फरमाया इन्नहु लकुम अदुव्वुम मुबीन, ए तुहाडा खुला दुश्मन है। सानू ये चकमे दे के अपने जाल विच फसाइंदा है, मालो दौलत दे दिंदा है, ये कोई साडे ते कर्म नहीं करदा, इनदी हर चाल विच अजाब है। एक बारी हजूर मस्जिद विचों निकले, सामने खड़ाई मस्जिद नबवी दे, हजूर वेखे, हजूर ने आखे तू इत्थे मस्जिद दे सामने की करेंदा है, तेरा की काम है मस्जिद के सामने? आगे लगे जी वो अल्लाह ने हुक्म दिता है कि मेरे महबूब को हाजिर हो, ते जो पूछते सच सच। आगे जी मैं खलोता हजूर, पूछो। हजूर ने आखिया तू मैनू ये दस कि लोगों को तू नमाज तो क्यों रोकेंदा? लोग नमाज पढ़ने का इरादा करेंदे, कदी सुस्ती चाड़ देना है, कदी कहना ठंड बड़ी है वुजू ना करो, ये क्यों करना है? आखिर लगे जी मेरी मजबूरी है। हजूर ने कहा तेरी की मजबूरी है? आखिर लगा जी या कोई बंदा नमाज दी तकबीर आख के नमाज पढ़े ना, मैंने बुखार हो जाता है, जिवें जिवें नमाज पढ़ता जाता है मेरा बुखार भी बढ़ता जाता है, इस बार मैं पहले ही उनका मदावा करना कि नमाज पढ़न ना देवा। हजूर ने कहा अच्छा भी वाकई तेरी मजबूरी है, पर तू ये दस लोगों को जिहाद तू क्यों रोकेंदा? मुजाहिद जिस वेले निकलते हैं अपने घोड़ियां ते, उन्हां दे दिलां दे विच मौत दा खौफ तारी करना है, उन्हां नूं हटा लेना है। आखिर लगा जी वो भी मेरी मजबूरी है। हजूर ने फरमाया ओ केड़ी मजबूरी है तेरी? अगे जिस वेले मुजाहिद निकलते हैं घरां तो मेरे पैरां च अल्लाह जंजीर पा देता है, हुण जब तक मुजाहिद वापस नहीं लौटते मेरी जंजीर नहीं खुलती, मेरी मजबूरी है, आजाद होना हर किसी दा हक है, इस पर जिहाद शुरू करना। हजूर ने फरमाया अच्छा लोगों को सदके तो क्यों रुके, अल्लाह दी राह ते खर्च क्यों नहीं करन देना? जिस वेले वो खर्च करन दा इरादा करन उन्हां दे दिल दे विच गुरबत ते इफलास ते तंगी दे वसवसे पैना। आखिर लगा जी वो भी मेरी मजबूरी है। हजूर ने आखे की मजबूरी है? आखे जी जिस वेले कोई इरादा करता है ना कि मैं अल्लाह दी राह ते खर्च करा, तो मेरे सिर दे उत्ते अल्लाह मियां एक आरा रख देंदा है, फिर जिवें जिवें वो पैसे खर्च करेंदा है वो आरा चलना शुरू होंदा है, मेरे जिस्म दे टोटे टोटे होंदे पे होंदे। हुण हजूर दसो मेरी मजबूरी है, सदका किवें करना? हुण हजूर दी हदीस है अलामती गल्लां असीं मजाज करदे पे हैं, लेकिन देखो तुहानू इथों अंदाजा होंदा पे केड़ी केड़ी जगह तू शैतान किवें किवें वार करदा है। जिस वेले तुहाडे दिल विच सदके तू तुहानू मना करदा है, नमाज तू मना करदा है, जिहाद तू तुहाडे दिल विच खौफ तारी करदा है, ये इबलीस दे हथियार होंदे हैं ते करना इसने इंसान दा नुकसान है, जाहिरन भावें जितना मर्जी दोस्त साबित हो जावे। अखबारुल अखियार दी एक रवायत है कि बगदाद दे विच एक बड़ी बड़ी जेहड़ी उनदे इर्द गिर्द पहले शहर होंदे हैं ना, उन्हां दे इर्द गिर्द फसील बनी दी है, बड़ी उच्ची दीवार 18-19 फुट एक दीवार आई, फसील आई बगदाद दे इर्द गिर्द, ते जेहड़े मजदूर गर्मियां दे विच काम करन आंदे हैं ना बगदाद दे विच, गरीब लोग जेहड़े हैं उस दीवार दे साए दे हेठ दोपहर नूं थोड़ी देर सौ जांदे हैं। हजारां लोग सुत्ते हुए हैं, शैतान आ गया, बंदे दी शक्ल है कि शोर मचाया, उठो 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 दीवार डांदी पई ने, उठो उठो दीवार डांदी पई ने। लोग हड़बड़ा के उठे, एडी उसने आज दी नाल आख्या, लोगों ने आख्या वाकई डांदी पई, सारे दीवार तो दूर होए, उसे वेले दीवार डिग पई। उथे एक अल्लाह दा आरिफ बदाई उस देख लिया ते इबलीस से उसने पकड़ लिया गिरबान, उसने कहा इदे आना अल्लाह ता फरमाइंदा इन्नहु लकुम अदुव्वुम मुबीन, तोड़ा खुला दुश्मन है ते तू इन्ना हजारां लोगों दी जान बचाई। आगे लगा कोई नहीं मैं इबलीस इबलीस, मैं तो मोहसिन ना तोड़े ते एहसान किता है, तोड़ी जान बचाई, मेरे गिरबान बदी खलोता है। उन्हें आखे मैं भी छडेंदा कोई नहीं तेनू, अल्लाह दे वलियां दी इतनी ताकत होंदी है, छडेंदा मैं भी तेनी जब तक सच ना बकवास कर क्यों सब नू बचाई। आगे लगा अच्छा वादा कर छड़ दे, अगे हाँ छड़ देसा।
آکھن لگا گل یہ ہے میاں جی دیوار ڈھہ پمدی نا تے دیوار دے ہیٹھ آ کے مرن والے سارے کلمہ گوائن سارے شہید ہونا سیدھے جنت جاویں ہن تاں انہاں دے وچوں 50% دا مینوں امید ہے 50% نوں جو بس لے جہنم کرے سا جے دیوار دے ہیٹھ آ جاندے سارے شہید ہو جاویں نا میرا تاں کارخانہ بند ہو جاوے اس باروں بظاہر تہاڈی دوستی بھی اگر یہ کرے حقیقت دے وچ تہاڈا دشمن ہے حضرت غوث الاعظم کول آ گیا ایک سفید بادل دی شکل دے وچ حضرت غوث الاعظم آندے نور دا بادل آئی گرجیا تے آواز آئی انا ربک میں تیرا رب ہاں کیا غوث الاعظم ہو انا ربک میں تیرا رب ہاں حضرت غوث الاعظم کیا کہ میں کہ جی حکم کہ اج اسی سارے حرام تیرے تے حلال کر دیتا اسی تینوں اج اس مقام تے بوایا کہ سارے حرام غوث الاعظم تیرے تے حلال ہو گئے غوث الاعظم آنے میں اپنے ذہن ہی سوچیا کہ یہ اللہ میاں کام تے نبیاں نال بھی نہیں کیتا رسولاں دے اوتے بھی نہیں ہویا جیڑی چیز حرام ہے انہاں واسطے بھی حرام ہے آندے میں اس ویلے میرے ذہن وچ آیا یہ ہوے نہ ہوئے ہوئے انہو لکم عدو مبین آکھنے لگے میں لاہور پڑھی بادل پھٹ گیا سامنے آ گیا آکھنے لگا غوث الاعظم آج تیرا علم تینوں بچا گیا آج تینوں علم بچا گیا اگر علم نہ تیرے چوندا نہ تے اج میں تینوں پھسا لے اس ویلے غوث الاعظم نے آکھیا او کمبخت ہن بھی وار کریندا پیا میرے علم مینوں نہیں میرے رب دی رحمت نے مینوں بچایا ایندا ہور ہتھیار ہے علم دا تکبر دے کے محرمات نو حلال کر کے انسان نو اتوں بھی چکما دیندا ہے تے ہے ایسا خبیث تے ایسا طاقتور ایک لمحے دے وچ انسان نو کی تو کی بنا دیتا ہے نزوت المجالس دی ایک روایت ہے بڑا دل دکھ دا اس روایت تے دو بھائیاں دا قصہ لکھے دو بھائی آئے ایک گھر دے وچ رہندے آئے ایک اتلی منزل دے وچ ایک ہیٹلی منزل دے وچ جڑا اتری منزل دے وچ بھائی رہندا ہی بڑا او بڑا ہی نیک متقی پرہیزگار ہے جڑا ہیٹلی منزل تے رہندا ہی بڑا ہی عیاش شراب کباب شباب حباب جو بھی آئی رباب ہر ویلے ہوندے اتلا انتہائی نیک بڑا تے چھوٹا انتہائی پائی ایک دن اس نے جا کے جڑا اتلا ہے نا اون دے کان وچ پھوک ماری کہ تو پاگل تے نہیں ہے تیری عمر بھی 25 سال ساری ہے جوان ہے ہر ویلے اللہ اللہ کیتی رکھنا ہے کچھ کردا ہے نہیں جوانی جاندی پئی ہے بہار ڈھل رہی ہے 2-3 سال عیاشی کر لا اس تو بعد بڑی لمبی عمر پئی ہے پھر نفلاں پڑھے پھر نمازاں پڑھے بعد جب افسوس ہو سی بڈھا ہو گیا ہن تے میرے کول کچھ ہوندا ہی نہیں لمبی عمر پئی حالی کچھ کر لا انہوں طول العمری دا اس نے چکما دیتا ہن بڑے بھائی نے سوچیا کہ یہ تو بڑی بدنامی ہے لوگ تو مینوں حاجی صاحب آندے ہیں ہن کیندے کول جا کے شراب منگا تے شباب منگا سوچیا جڑا میرا چھوٹا بھرا ہے نا یہ پردہ رکھے سی اندے کول سارا احساس و سامان موجود ہے عورتاں بھی ہوندی ہیں شراب بھی ہوندی ہے اندے کول جانا ہاں کہ میرا چھوٹا بھائی دسے سی بھی نہ لوگاں نو عیاشی بھی کرے سی اسی ویلے اللہ دے ایک فرشتے نے اے چھوٹے بھائی دے دل تے الہام کیتا کہ ساری عمر تو اپنے رب دی معصیت وچ گزار دیتی زندگی دا کوئی پتہ نہیں کل ختم ہو جائے تو انج کر توبہ کر لا کوئی پتہ نہیں شام بھی آمنی ہے کہ نہیں حضور نے فرمایا حضرت عبداللہ ابن عمر نو کہ یا غلام کن فی الدنیا کا انا کا غریب اے لڑکے دنیا دے وچ زندگی انج گزار کہ جی میں مسافر ہیں صبح کر اے یقین نہ رکھ کے شام اسی شام کر اے یقین نہ رکھ کے صبح اسی جو کرنا ہے معاملہ فوراً کر ایک محدث گزرن عامش انہوں نے ایک شاگرد انہوں دا واقعہ آمدہ ہے کہ انہوں نے ایک رجسٹر بنایا تے یہ سوچیا کہ میں ذرا لوگوں کو لے پوچھا کہ اگر آج تو انہوں پتہ لگ جاوے شام نو تو موت ہونی ہے تو تسی کیڑے کیڑے کام میں جڑے چھڑ دے سو تے کیڑے کیڑے کام میں جڑے کر سو آخری دن نے توڑا محدثاں کول گئے فقیہاں کول گئے سب کول گئے کہ جی دسو کی کرے سو اگر آج توڑا آخری دن ہو کسی نے آکھیا نمازہ زیادہ پڑھساں کسی نے آکھیا یار غیبت کرے نہ او چھڑ دے ساں کسی نے آکھیا اے تبدیل کرے ساں زندگی ہے چاہے تبدیل کرے ساں کہ ہن تا شام نو جا کے اپنے رب نو ملاقات کرنی ہے اپنا منہ صاف کر کے جا ساں ایک جھونپڑے تو سامنے گزر دے پے آئے اللہ دا ایک فقیر بیٹھا آئی سوچیا انہاں دا بھی پوچھ لما اتنا موٹا انہاں دا رجسٹر ہو گیا دروازہ کٹ کٹ آیا اندروں آئے
پوچھیا کہ بھائی کی گل ہے کہ جی ایک سوال ہے کہ اگر تمہیں پتہ لگ جاوے کہ اج شام نو تہاڈی موت ہونی ہے کہ اپنی زندگی وچ کی تبدیل کرے سو؟ فرمان لگے کچھ جی نہیں جی کوئی کام تو اسی جڑا چھڈے سو کہ نہیں کوئی ایسا کام نہیں، کوئی کام تو ہے جڑا نہیں کریندے کرے سو نہیں۔ آکھن لگے جی کی مطلب؟ آکھن لگے تو تا شام دی گل کردا پیا، میں تا ہر لمحے نو اپنا آخری لمحہ سمجھنا، میں کوئی کام ایسا کردا ہی نہیں جہدے نال میرا رب ناراض ہوے، تے کوئی کام ایسا چھڑدا نہیں جہدے نال میرا رب خوش نہ ہوندا ہوے۔ ہن اس نے جا کے فرشتے نے الہام کیتا چھوٹے بھائی تے، ساری عمر عیاشی کردا رہیا، عمر دا کوئی پتہ نہیں، اس بار وہ اپنے رب نال صلح کر لا۔ اس نے سوچیا کہ میں اگر مسجد جا کے مولوی کو پوچھاں بڑی شرمندگی ہو سی، سارا شہر جاندا ہے کہ میں کتنا گندا بندہ، کیڑے منہ نال جا کے مولوی کو پوچھاں کہ میں توبہ کرنی ہے؟ بھرا میرا جڑا بڑا ہے نا وہ بڑا متقی ہے، وہ میرا حجاب رکھ سی، اون دے کول جانا، اون دے کول پوچھنا کہ دس مینوں میں اپنے رب نال صلح کرنی ہے، توبہ کیویں کراں؟ ہن اتلا ہیٹھاں آ رہے ہے کہ شراب کباب ملے، ہیٹلا اتاں جا رہے ہے کہ اپنے رب دے حضوری دے وچ جاواں۔ فرمیندے ہیں اتلا ہیٹھاں آیا، ہیٹھاں اتلا چڑھا، اتلے دا پیر پھسلیا، ہیٹھلے تے ڈگیا، دوویں ہیٹھاں ڈگے، دوواں دا منکا ٹوٹ گیا، دوواں دی روحاں نو اللہ دے حضور پیش کیتا گیا۔ جیڑا ساری عمر متقی رہیا جہنم دے وچ گیا، جیڑا ساری عمر معصیت دے وچ رہیا گناہ دے وچ کیونکہ نیکی دے پاسے چڑھدا پیا یہ جنت وچ گیا۔ اتنا خطرناک ہے، اتنا خطرناک ہے، ایک لمحے دے وچ ہتھیار کی ہے اندا؟ مولا کائنات حضرت علی فرمائندے ہیں جس ویلے کوئی گناہ دا ارادہ ہوئے آنکھ بڑی لمبی عمر پئی ہے، کل کر لے سا، نیکی دا ارادہ ہوئے آنکھ کوئی پتہ نہیں اگلا لمحہ بھی ہے یا نہیں، ہنے کر لوں۔ ایویں کون مولا کائنات شیطان دے طول العمری دے کہ بڑی لمبی عمر پئی ہے، اندے ہتھیار دا تانوں جواب دسندے پین کہ لمبی امیداں نہ لاؤ، اے نہ سوچو کہ میں حالی 2 سال 4 سال 10 سال زندہ ہاں، آکو کن فی الدنیا کاننا کا غریب، میں تو مسافر ہاں، کوئی پتہ نہیں کسے ویلے مینوں لے جایا جائے۔ حدیث مبارکہ دے وچ آندا ہے کہ شیطان مجلس لیندا ہے، پانی دے اوتے اپنا تخت لیندا ہے تے سارے چیلے نوں بلیندا ہے کہ ہاں بھائی دسو اج کی ہویا، کی کیتا؟ ایک آندا میں قتل کروایا، آندا بس ٹھیک ہے چنگا کیتا ہے۔ دو آمدہ میں زنا کروایا، بس یار تو بھی ٹھیک کیتا ہے، بس دل خوش نہیں ہویا۔ تری آمدہ میں چوری کروائی، ڈاکہ مروایا، ٹھیک کیتا۔ چوتھا ایک آمدہ ہے کہ جی ایک بچہ مدرسے سے جاندہ پہ پڑھن واسطے میں انہوں رکے، انہوں روک لے میں مدرسے نہیں جامن تک کھلو جاتا ہے، آندا تو ہے میرا بھیرا، تو ہے میرا خلیفہ اول، تو میرے دل دا خوشی دا کام کیتا، انہوں جفا پہنتا ہے۔ وہ باقی آندے ہیں کہ ابلیس اسی اتنے بڑے بڑے کام کیتے، اسی قتل کروائے، زنا کروائے، اسی ڈاکے مروائے، انہاں تے چھوٹا جہا کام ہے، ایک بال جہا جاندا پیا مدرسے اس نے روک دیتا، انہاں کام اینوں جفا پا لی، ساڈی تعریف ہی نہیں کردا۔ او تے کہ آؤ میں تانوں دساں اس نے کی کام کیتا ہے تے تسی کی کام کیتا ہے۔ آکھن لگا مینوں ایک جاہل عابد کو لے جاؤ، ایک ہوئے بندہ عبادت بڑی کردا ہوئے لیکن ہوئے جاہل، مینوں اون دے کول لے جاؤ۔ وہ لے گئے، ایک بندہ آئی بڑے خشوع نال نفل پڑھدا پیا، علم کوئی نہیں اون دے کول۔ جس ویلے وہ فارغ ہویا نماز تو تے آکھن لگا، انہوں شیطان اون دے کول گیا بندے دی شکل وچ بن کے، ایک شیشی پکڑی ہوئی، آکھن لگا شیشی ویندا پیا، کہ ہاں ویندا پیا۔ وہ کہ جڑے رب نو سجدہ کیتا ہی ہونے، وہ تیرا رب جڑا اس شیشی دے وچ آسمان تے زمین نو بند کر سکدا ہے؟ وہ بھی کم علم، بیچارہ علم آئی کوئی نہ، وہ کہ تو پاگل تو نہیں ہو گیا، آسمان زمین ایڈی وڈی ہے، شیشی چھوٹی جی ایں دے وچ ہی بند ہو سکدا ہے؟ شاگرداں نو آکھیا آؤ چلو، چیلیاں نو آکھن لگا ہن دیکھو میں اس بندے دی ساری عبادت ایک سیکنڈ ختم کروا دی، اینو تو اے بھی نہیں پتا، اے اپنے رب نو اتنا بے بس سمجھدا ہے، اے بھی نہیں سمجھدا کہ اس شیشی دے وچ بھی اندر رب آسمان زمین نو قید کر سکدا ہے۔ اندہ سارا ایمان بھی گیا، اندی ساری عبادت بھی بیکار۔ دیکھو ایک منٹ لایا جاہل نو گمراہ کر دے ہوئے، آگے لگا ہن مینوں کسے عارف کو لے جاؤ، عالم کول جڑا عبادت تھوڑی کردا ہو لیکن ہوے عالم عارف ہوے، ٹھیک ہے لے گئے۔ ایک بندہ بیٹھا ہی کتاب لکھدا پیا، کوئی شیطان چلا گیا اون دے کول، السلام علیکم جی، وعلیکم السلام، شیشی دکھائی کہ یار اے جڑے رب دی کتاب تو لکھدا بیٹھا ہے، پڑھدا بیٹھا ہے،
کیا تیرا رب جڑا ہے اس شیشی دے وچ آسمان دے زمین نو قید کر سکتا؟ آخر لگا ہے شیشی تو بہت بڑی ہے، یہ تو بہت بڑی ہے۔ میرا رب تو وہ ہے کہ سوئی دے ناکے دے وچ 7 زمین تے 7 آسمان پا دے وے پھر بھی ناکا خالی دا خالی رہے۔ آخر لگا اس پر میں آکھے آئی کہ جو اس نے کام کیتا ہے نا، جڑا بچے نو علم دین تو روکے آئی سوں، اے ہے خوشی دا کام، یا اللہ نو بھٹکاونا تے 1 منٹ دا کام ہے۔ اے جڑے عالم عارف ہوندے نا، اے نہیں بھٹک دے۔ ابو سعید الخراز رحمت اللہ علیہ کو لایا، آکھن لگا انہوں نے ڈنڈا چاہیا، آنے میں ڈنڈا چاہیا انہوں مارا، آکھن لگا میں ڈنڈیا کوئی نہیں ڈردا، ماری رکھ ڈنڈے۔ آنے میں پوچھیا کہ تو کیڑی شے تو ڈردا ہے؟ اکھے جس ویلے عارف دے دل دے وچ رب دی محبت دا قطرہ پہ جاندا ہے نا، وہ اتنا خطرناک ہے، اس تو میں ڈرنا، باقی ڈنڈے شڈیا کو میں کوئی نہیں ڈردا۔ حضرت حاتم اسم کو لایا، بڑے بڑے اللہ دے بزرگ گزرے ہیں، انہوں کو پوچھیا، آکھن لگا جوان ہے، ہر ویلے اللہ اللہ کتی رکھنا ہے، اللہ نے تیرے اوتے کچھ فرض تیرے نفس دے بھی رکھے ہیں۔ روٹی کی تو کھاسے، کپڑے کی تو خرید سے، تے مکان تیرا ہے کوئی نہ جھونپڑے وچ بیٹھے ہے، اے 3 کام تے کر لا، روٹی دا بندوبست کر سال دی، 2-3 جوڑیاں دا بندوبست کر تے 1 پکا مکان بنا لا، اس تو اللہ اللہ میں 4-5 مہینے محنت مزدوری کر، اللہ نو چھڑ، اللہ اللہ کرنی چھڑ، مرسے بھکھا ننگا راسے، اپنا لباس دا انتظام کر، اپنی روٹی دا انتظام کر، تے اپنے 1 مکان پکا بنا۔ اس ویلے کمال جواب دیتا حاتم اسم نے، اے دل تے لکھ لو جواب۔ آنے میں شیطان نو آکھیا میرا رزق میری موت ہے، جیڑا مینو پہنچ کے رمنا ہے، میرا لباس کفن ہے، جیڑا کسی نہ کسی صورت رب نے پہنچا دیونا ہے، تے میرا مکان ہکو ہے، میری قبر جتھے میں جامنا ہی جامنا ہے۔ این دے ہتھیار ہیں، تے ای صوفیاء تانوں تے انبیاء سمجھیندے پے ہیں کہ انہاں ہتھیاراں دے نال نبڑنا کیویں ہے۔ ایک باری فرعون کو لایا، آکھن لگا کہ فرعون تو بھی بڑا بھیڑا تے میں بھی بڑا بھیڑا، اسیدوں میں کمال دے گناہگار ہیں، فخر کیتا ہے۔ فرعون نے آکھیا گناہگار تا اسیدوں میں بڑے کمال دے ہیں، تو اے دس کہ کوئی ایسا ہے جڑا ساڈے کول بھی بھیڑا ہو؟ ابلیس نو آکھیا فرعون نے کہ کوئی ایسا ہے کہ میں فرعون کو لی بھیڑا ہوئے تے تو ابلیس ہے، امام ہے گناہگاراں دا، تیرے کول بھی بھیڑا ہوئے؟ ابلیس نے آکھیا بہت ہیں ایسے جڑے تیرے کو لی بھیڑے تے میرے کو لی بھیڑے۔ فرعون نے پوچھا کیڑے؟ آکھن لگیا ہر وہ بندہ جیندہ بھائی اندے نال زیادتی کر لوے، حدیث ہے، ہر وہ بندہ جیندہ بھائی اندے نال زیادتی کر لوے، پھر وہ شرمندہ ہو جاوے کہ میں اپنے بھائی نال زیادتی کیتی، اندے گھر وے معافی منگے، وہ معاف نہ کرے، وہ جڑا معاف نہیں کرتا پیا ابلیس کول بھی بیڑا، فرعون کول بھی بیڑا۔ ہن دسو اپنی گریبان ہے جان کے ویکھو، ابلیس دی ہتھیار سمجھتے پین، سمجھ آمدے پین کہ جس ویلے اس نے اللہ تعالیٰ نو چیلنج کیتا کہ میں تیرے بندیاں نو بھٹکئی سا، اللہ نے پوچھا کیویں بھٹکئی سے؟ آکھنے لگا ثم لآتینہم من بین ایدیہم ومن خلفہم، میں انہاں دے اگوں ہوسا انہاں دے پیچھے ہوسا، انہاں سجیے ہوسا انہاں دے کھبے ہوسا، ان ایمانہم وان شمائلہم، انہاں دے اگوں بھی پیچھوں بھی سجے بھی کھبے بھی چاراں پاسوں وار کرے سا۔ شہاب الدین سہروردی آندے ہیں ویکھو 4 پاسو شیطان آ سکدا ہے، اگوں پچھوں سجے تے کھبے، 4 سمتاں ہیں شیطان دیاں، 2 سمتاں ہیں ایک اتلی تے ایک ہیٹھی، اتلی ہے رحمان دی، ہیٹلی سمت ہے انسان دی۔ بڑی عجیب گل کیتی، فرمیندے ہیں شیطان نے قرآن وچ آیت دے وچ اللہ دا سلدا پہ ہے شیطان 4 پاسوں آ سکدا ہے، سجے کھبے سامنے پچھوں، نہ اتوں آ سکدا ہے نہ ہیٹھوں۔ اللہ تعالیٰ اے دسندے پہن کہ ابلیس 4 سمتاں تیریاں، 4 پاسوں آ کے آدم دی اولاد نو بھٹکا لویں، جتنا مرضی گناہ کروا لویں، کدی تا سجدہ کرے سڑنا میرے سامنے۔ ندامت ہو سی نا جس ویلے انسان ہیٹلی سمت وچ اوسی،
اس ویلے رحمان اتری سمت چوں دے تمام گناہ معاف کر دے سی. گناہ بھی کی معاف کر سی, یبدل اللہ سیئاتہم حسنات, انہاں دے گناہاں دی جگہ نیکیاں بھر دے سی اللہ تعالیٰ. ابو ہریرہ فرمائندے حضور نے فرمایا, حدیث قدسی ہے, اللہ نے فرمایا ایک بندہ میرا پوری زمین گناہاں دی بھری ہوئی میرے کو لے آوے, بس میرا شرک نہ کرے, تے توبہ دا طالب ہوے, اتنی بڑی نیکیاں دی بھری ہوئی زمین انہوں دے سا. بھئی شیطان دا مقابلہ جو کرنا ہے, اگر رحمان نہ ہوئے یا شیطان دا مقابلہ نہیں ہو سکتا. اگر اتنی مغفرت اتنی بخشش نہ ہوئے یا اسی لوگ سارے دے سارے جہنم دا ایندھن بنی گیا. فرمایا چار پاسے تیرے ہیں دو میرے. جیڑا بندہ ندامت نال اپنی جبین ٹیک دے سی زمین دے اتے, اس نو اندہ رحمان صرف ایک عاجزی ہوئے, انا نہ ہوئے, تکبر نہ ہوئے. اگر تکبر ہویا, اگر انانیت ہوئی, تو سمجھ لو کہ ابلیس دے پکے پکے مرید ہوئی. کیونکہ ابلیس نے پہلا جملہ جہاں اللہ تعالیٰ نے اعتراض کیتا ہے کہ تو ان دے سامنے سجدہ کیوں نہیں کرتا, اس نے کہا انا خیر منہ, میں ان دے کل زیادہ افضل ہاں. خلقتنی من نار خلقتہ من طین, انہوں تو مٹی نال بنایا ہے تے مینوں آگ نال بنایا ہے. آگ دا کام ہے اتے جامنا, مٹی ہیٹھا رہندی ہے, اے تے جھکیا ہویا ہے. آگ جیڑی ہے اے بلند ہے, میں ان دے کل افضل ہاں. اے ساڈی پوری قوم دا خصوصاً مذہبی جماعتاں دا المیہ ہے, انا خیر من, اسی تواڈے کول بہتر ہیں. بھاویں پیراں دی جماعتاں ہون, بھاویں اہل سنت ہون, اہل حدیث ہون, ساڈی ساری قوم نو ابلیس نے ایسی اپنی تلبیس دے وچ جکڑیا ہے کہ سانو سب نو یہ شوق ہے کسی طرح دوے نو ڈھا لویے. او یاد رکھو, کسے دے ڈگن نال تسی اونچا نہیں ہو سکدے. کوئی برا ثابت ہو جاوے اون دے نال تسی اچھے ثابت نہیں ہوندے. ایک ماسٹر صاحب گزرے ہیں, انہوں نے کتاب لکھی ہے, بڑے بڑے شیخ ہیں ترکی دے. فرمائندے ہیں میں ایک باری کلاس دے وچ ہیڈ ماسٹر آئے, کلاس بھی پڑھائندے آنا دن, میں کلاس دے وچ گیا, بچے آپس دے وچ لڑدے پے آئے. ایک بچہ دونوں آندے پے میرا پیو ایم پی اے, دو آندے میرا پیو زمیندار, تری آندے میرا پیو پیر, چوتھا آندے میرا پیو کاروباری. ایک دوجے اُتے چڑھک مرندے پے. ویکھو صوفیاں دی نظر ویکھو, حالی بھی زندہ نے صاحب. فرمائندے ہیں کہ میں کلاس دے وچ گیا تے میں جیڑی بلیک بورڈ ہوندا ہے نا, تختہ سیاہ, اون دے ایک لائن ماری تے میں بچیاں نو آکھیا کہ کوئی بچہ ہے کہ اس لائن نو بغیر مٹائے, بغیر اینو ٹچ کیتے چھوٹا کر دے. بچیاں نے کہا جی ممکن ہی نہیں, تسی لا دیتی ہے لائن ہے وڈی, اینو چھوٹا کیویں کریے. انہوں نے ایک اور اس کول وڈی لائن اُتے لا دیتی. آکھن لگے ہن چھوٹی ہو گئی, آکھے جی ہو گئی. آکھے میں اینو چھیڑیا, آکھے نہیں. آکھیا یہ تانوں سمجھاونا چاہنا ہاں, کسے نو چھوٹا کرن واسطے, ذلیل کرن واسطے, انہوں چھوٹا ثابت کرن واسطے ایک چیز ہی کافی ہے, خود وڈے ہو جاؤ. ورنہ جتنا مرضی مٹائندے رہو, جسے تے کتنے مرضی اعتراض کردے رہو, کسے نہ چھوٹا ہونا نہ تساں وڈا ہونا. وڈا ہوندا ہے بندہ اپنے عملاں تو. کسے نو گرا کے انا خیر منہ دا کلمہ پڑھ کے کدی کوئی وڈا نہیں ہویا. زیادہ تو زیادہ ابلیس ہی بن سکتا ہے. جنوں یہ شوق ہے نا کہ میں صحیح ہاں باقی سب غلط ہیں, وہ ابلیس دا پکا تے سچا مرید ہے. اس پاروں اپنے آپ نو اس تو بچاؤ. ہن کی آندا پیا ہے, مینوں اگ تو بنایا, اینو مٹی تو بنایا, تے ہے بھی عالم, فرشتیاں دا استاد, تے ایڈی وڈی چبل مریندا پیا. آندا پیا اگ افضل ہے, مٹی گھٹیا ہے. بھائی مٹی بہت افضل ہے اگ تو. علمی اعتبار نہ دی ویکھو نا تے مٹی تے اگ دا مقابلہ ہی کوئی نہیں. آگ دی صفت ہے اتے جامنا, اندے وچ کبر ہے. اللہ تعالیٰ فرمائندہ ہے الکبریاء کی ہمدے جی حدیث, الکبریاء ردائی والعظمت ازاری فمن نعزانا واحدا منہما قذفتہ فی النار فلا ابالی. کہ اے جڑا کبر ہے, تکبر, اتے ہونا, اے میرا اے میری رضا ہے, میری چادر ہے. عظمت میرا لنگوٹ ہے. جس نے اے دونوں چیزاں میرے کو لمن دی کوشش کیتی, قذفتہ فی النار, میں انہوں دھکا دیتا اگ دے وچ فلا ابالی, تے ذرا بھی افسوس نہ ہوسی, مینوں پرواہ بھی نہ کرتا.
اگ دی جڑی صفت ہے رب نو پسند کوئی نہیں، اتنے جاونا رب نو پسند کوئی نہیں۔ رب نو کی پسند ہے؟ من تواضع الی اللہ یرفع اللہ، جڑا رب دے پاس واسطے جھکدا ہے رب انہوں چیندا ہے۔ امام اعظم امام ابو حنیفہ دے شاگرد امام محمد فرمائندے ہیں کہ جڑی حدیث ہے حضور دی، من تواضع الی اللہ یرفع اللہ، جڑا رب دے پاس جتنا جھکسی رب واسطے رب اتنا چیسی۔ آندے ہیں اس تو مینوں نماز دے سجدے دی سمجھ آئی۔ آندے سجدہ کر دیو نا، حکم یہ ہے شریعت دا کہ اگر گھا وغیرہ تے سجدہ کر دیو تو اتو سجدہ نہ کرو، ناقص ہو جاتا ہے۔ سجدہ کرو اتنا زور لاؤ کہ تانوں زمین دی سختی متھے تے محسوس ہوے، او سجدہ کامل ہے۔ آندے نوں ہوندا کی پہ ہے؟ من تواضع الی اللہ یرفع اللہ، جتنا کوئی جھکسی اللہ اتنا چیسی۔ آندے نے بندے نے گھا تے سجدہ کیتا، گھا آیا لیکن بندے نے زور لایا، گھا ہٹتا گیا، زمین آ گئی، زمین دی سختی متھے تے آ گئی، ہن بندہ زور تا لا رہا ہے، مزید ہٹا نہیں جا سکتا۔ جتنا ڈگ سکتا ہے اپنے رب دے حضور ڈگ گیا۔ اس ویلے آندے رب آواز دیندا ہے بندے تو اتنا جھکیا جتنا تیری اوقات ہے، ہن میں رب تینوں اتنا چیساں جتنی میری اوقات ہے۔ من تواضع الی اللہ یرفع اللہ، جتنا جھکسی اتنا اتے جاسی۔ مٹی دی صفت ہے جھکنا، رب نو اے پسند ہے، اگ پسند نہیں۔ دنیا دی سب کو اعلی عبادت ہے سجدہ، سب کو اعلی عبادت سجدہ مٹی تے ہوندا ہے، اگ تے نہیں ہوندی۔ مٹی نو اے فضیلت ہے کہ تمام انبیاء اولیاء صالحین دی جبینہ اس مٹی دے نال لگیاں ہیں، اگ نو اے فضیلت کوئی نہیں۔ بھائی اگر مٹی نو اگ دی صحبت دے دیو، مٹی پک کے اے کمہار نہیں ہوندے، گھڑے کیویں بنیندے نے؟ مٹی نو اگ دے وچ پیندے مٹی پک جاندی ہے۔ مٹی جڑی نا اگ جڑی ہے مٹی، اگر انہوں اگ دی صحبت دے دیو مٹی مزید مضبوط ہو جاندی ہے، پک جاندی ہے، لیکن اگر اگ کے اوتے مٹی پا دیو اگ بجھ جاندی ہے۔ اگ کمزور ہے، مٹی مضبوط ہے۔ جنت دے وچ اگ دا داخلہ منع ہے، جنت دے وچ مٹی ہے۔ حضور نے فرمایا جنت دی مٹی عنبر تے مشک کول بھی زیادہ ان دی خوشبو ہے۔ جنت دے وچ مٹی ہے، اگ دا داخلہ منع ہے۔ جہنم دے وچ اگ ہے، مٹی دا داخلہ منع ہے۔ ہن خود سوچ لو، اگ دی صفت اپناونی ہے تے جہنم، مٹی دی صفت اپناونی ہے تے جنت۔ چنانچہ گل اتھے آ گئی کہ اے ہیں ابلیس دے کچھ ہتھیار، یہ تواڈے سامنے میں دسے ہیں۔ ہن میلاد مبارک ہے، دو چار اشعار نعت شریف دے پڑھ دینا، ایک اور میلاد بھی بتاونا تے پھر لاہور بھی جاونا ہے تے اجازت درود شریف پڑھو۔ اللہ تعالیٰ جی حاضری قبول کرے ساڑی سب دی۔ یہ بڑے شوق دے نال کریندے ہیں، لیکن اس وقت دو میلاد پہ گئے تے میں دھب نال پہ کے بول نہیں سکیا۔ ایک چنگی تقریر نو گھنٹہ سوا چاہیے ہوندا، اس تو ہیٹھاں ہو نہیں سکدا موضوع۔ بہرحال جو معروضات پیش کیتیاں، کاش کہ کوئی بندہ انہوں سمجھ جاوے، اپنے اندر جھانک کے ویکھے کہ ان ہتھیاراں دے آئینے دے وچ اسی ویکھیے کہ شیطان سانو کس کس جگہ تو ڈس سکتا ہے۔ یہ بڑا بڑا زہر ہے جو اللہ نے بنایا ہے، تے اس دے تریاق بھی اللہ نے دے دیتے ہیں۔ جو کچھ معروضات پیش کیتے ہیں اللہ قبول کرے، تانوں بھی اللہ تعالیٰ توفیق دے عمل دی، مینوں بھی۔ 3 شعر ہدیتاً سلاماً حضور دی ذات دے وچ تے اس تو بعد چھٹی۔ ایک بار درود شریف دل نال پڑھو۔ کرم آج کرم آج بالائے بام گیا ہے، کرم آج بالائے بام گیا
کا نام آ گیا ہے، کرم آج پالا ہے، مجھے مل گئی دونوں عالم کی شاہی، مجھے مل گئی دونوں عالم کی شاہی، میرا ان کے منگتوں میں نام آ گیا ہے، میرا ان کے منگتوں میں نام آ گیا ہے، میرے پاس کچھ بھی نہ تھا روزے محشر، میرے پاس کچھ بھی نہ تھا روزے محشر، نبی کا وسیلہ ہی کام آ گیا ہے، نبی کا وسیلہ ہی کام آ گیا ہے، چراغاں ہوا بز میں ہستی میں خالد، چراغاں ہوا بز میں ہستی میں خالد، تخیل میں حسن تمام آ گیا ہے، تخیل میں حسن تمام آ گیا ہے، میرا ان کے منگتوں میں نام ستارے شب و روز نہ ہوتے نظارے، نہ جن و بشرتے نہ کوئی پرندہ، حیاتی مماتی نہ مویا نہ زندہ، حیاتی مماتی نہ مویا نہ زندہ، نہ حوراں نہ کسے نہ